تے ارشاں اُتے سبحان کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی سبحان اللہ پہلے کن تو اے ہستی بنائی گئی بزم کونین بعد سجائی گئی سبحان واہ واہ پہلے کن تو اے ہستی بنائی گئی بزم کونین بعد سجائی گئی اور رب دی وحدت تا گھڑیال جد وج گیا بت پرستاں دے سر وچ گڑا بج گیا رب دی وحدت تا گھڑیال جد وج گیا بت پرستاں دے سر وچ گڑا بج گیا ہو گیا آپ داؤ شیدائی رج گیا نال اکھیاں دے جد تک ملائی گئی کملی والے دی آمد تے عرشاں اُتے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی پہلے کن تو اے ہستی بنائی گئی بزم کونین بعد سجائی گئی اور شیر ویکسو کہ سرور انبیاء دی ولادت ہوئی سرور انبیاء دی ولادت ہوئی عرشی فرشی نو رج کے سعادت ہوئی اور رب کعبہ دی کتنی عنایت ہوئی ہتھیاں آسیاں دے خدائی گئی کملی والے دی آمد تے عرشاں اُتے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی پہلے کن تو اے ہستی بنائی گئی بزم کونین بعد سجائی گئی عاقب شیر وکھنا کہ رحمتاں دی دہاں رات برسات ہے جن دے ویڑے دے وچ آ گئی کائنات ہے اوے اس حلیمہ دے بھاگاں دی کیا بات ہے جن دی گود وچ رسالت کھڑائی گئی اس حلیمہ بہت شکریہ واہ جی واہ میں دعوے دار سلام واہ جی واہ رحمتاں دی دہاں رات برسات ہے او جن دے ویڑے دے وچ آ گئی کائنات ہے اس حلیمہ دے بھاگاں دی کیا بات ہے جن دی گود وچ رسالت کھڑائی گئی کملی والے دی آمد تے عرشاں اُتے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی شیر ویکھنا اشاق مزاج سارے بیٹھے ہو کہ باندہ محبوب باندہ عاشق نو محبوب دا راج ہے باندہ عاشق نو محبوب دا راج ہے تائیں بنایا نبیاں دا سر تاج ہے وہ میرے آقا نے جد کیتی میراج ہے ویکھو عرشی سواری گھلائی گئی میرے آقا نے جد کیتی میراج ہے ویکھو عرشی سواری گھلائی گئی کملی والے دی آمد تے عرشاں اُتے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی نات دا آخری شیر مقتل سماعت فرمیشو اور حقیقتاً بڑا اوکھی جی جا ہوندی ہے جتھے بیٹھے ہیں اتھے بہ کے پیانا جڑی گال کردا پیا ہے حقیقت تے مبنی ہے کہ نات جد میں لطیفے لکھیندا رہاں ذکر صلی علاوی کریندا رہاں نات جد میں لطیفے لکھیندا رہاں ذکر صلی علاوی کریندا رہاں اپنی اکھی تے ہانو ٹھریندا رہاں نات لکھی میں نہیں یہ لکھائی گئی نات لکھی میں نہیں بہت شکریہ جی نات لکھی میں نہیں یہ لکھائی گئی کملی والے دی آمد تے عرشاں اُتے کیڑی کیڑی خوشی نہیں منائی گئی پہلے کن تو اے ہستی بنائی گئی بزم کونین بعد سجائی گئی